بدمعاش نوں ملن آیا، اج کل اوہ کتھے نے؟ بدمعاش نوں۔ Subscribe to our پراں جا۔ اچھا کرمو، بدمعاش نوں توں ملنا اے۔ حکم کر۔ کرمو بدمعاش نوں ملنا اے۔ میں پیا آہنا کہ میں تینوں کی معلوم ہونا؟ توں اوندا نوکر ایں، ہور کون ایں؟ او مینوں سارا جگ جاندا اے تے توں نہیں جاندا مینوں؟ جانن، تیرے نہ جانن نال کوئی فرق نہیں پوندا۔ توں جا کے کرمو نوں سد، وگیا جا۔ کرمو بدمعاش نوں ملنا، جا اونوں سد، وگیا جا، چل جا۔ میں تینوں شکل توں بدمعاش خطرناک نہیں لگ رہیا؟ نہیں، بدمعاش تاں نہیں لگدا پیا، بلکہ سگلا وانگ لگدا پیا بھئی کھا لیا تے منجی دا وزن بنیا رہیا۔ تے اس توں اگاں اک توں لفظ نہیں بولنا، نہیں تے کرمو بدمعاش دے آون توں پہلے میں تیری ہڈی پسلی بھن چھڈنی اے۔ تینوں دساں۔ بھائی، میں بدمعاش ہاں، میں؟ چپ، چپ، چپ۔ اس توں اگاں اک لفظ نہیں بولنا، تینوں دساں جا۔ توں تاں اوندے پیراں ورگے نہیں، او تاں بدمعاش اے وڈا۔ او کرمو بدمعاش صاحب، آپاں اس مشن تے نہیں جاونا؟ ہاں، جانا اے، اس بدمعاش نال تاں میں گل کرنی کرنی۔ کرمو بدمعاش نا، مینوں پتہ ہی کوئی۔ میں بدمعاش۔ کرمو صاحب، کرمو صاحب، مینوں پتہ نہیں لگا بھئی تسی بدمعاش نے۔ ہن پتہ لگا اے نا؟ ہن لگ گیا جی۔ اوئے میں جتھوں ٹپ جاواں نا، 6 مہینے اوتھے واہی نہیں ہوندی۔ توں مینوں کی جاننا؟ مینوں پتہ نہیں لگا، مینوں معافی دیو۔ میں تینوں معافی دے چھڈی کیونکہ توں نواں نواں آیا ایں سوہنیا، تینوں میرا پتہ نہیں آ۔ تے توں بہہ جا، تے ہن مینوں دس بھئی توں کیویں کیویں آیا، کیویں کیویں آیا، گل کر۔ جناب، حیدر بدمعاش نوں جاندے نے؟ حیدر پٹھان جیہا بدمعاشی کریندا اے۔ حیدر بدمعاش نوں؟ ہاں جی۔ اوئے او بھائی، ساڈا انج ہے جیویں، او میرے اگوں تاں آٹے چ لون ہی نہیں نا۔ اچھا۔ او میرا شاگرد رہیا اے تے ایتھے او کم کردا رہیا اے تے میں تاں، تینوں پتہ اے کہ بدمعاش تاں بندے ہی میرے اڈے توں۔ بدمعاشی چلی وی میرے اڈے توں۔ اچھا۔ تے توں گل کر، او کی آہندا اے؟ آہندا میں تے سنیہا چ گلاں دا۔ اس تے میرا جیونا حرام کیتا ہویا اے، او تاں دکان آئے بنائی ہوئی میں اوتھے تے اوندے قبضہ کیتی بیٹھا اے، آہندا ایتھوں نکل۔ اچھا۔ ہاں جی۔ اوندی جرأت۔ اچھا، اونوں مارنا اے نا؟ مارنا اے، اوندی لت، نہیں، مارنا نہیں، صرف لتاں باہیں بھننیاں بھئی اونوں آکھنا بھئی دکان توں قبضہ چھڈ دے۔ اچھا، اچھا، تے او سپاری توں دیون آیا؟ سپاری دیونی۔ اچھا، کاکا۔ ہاں جی۔ آ لسٹ چکیں نا، آ سپاری والے حساب والی۔ اے لو۔ اے لو جی۔ آ تے پھڑ۔ اچھا۔ ہاں جی، لسٹ اے بھائی، اساں، اے میں کاپی رکھی ہوئی، سپاری جیہڑی اے، جیہڑے بندے میں مارے نا۔ اچھا۔ سپاری لے کے، جنہاں دے ناں دی او لکھیا ہویا۔ تے ہیٹھ ریٹ لکھیا ہویا، جس حساب دا مارنا اے، اس حساب نال میں پیسے لینا۔ میں حق حلال دی روزی لینا۔ اچھا۔ اچھا، انگل توڑن دا 500 روپیہ۔ اچھا۔ تے دو انگلی توڑن دا 1000 ہو گیا۔ اچھا۔ تے گھسنے نال مارن دا جناب 3000، کیونکہ گھسنے مارن نال انگلی پچھے پیڑ ہوندی اے۔ اچھا۔ اچھا، تے تھپڑ مارن دا اساں 3000، 3500 ہو گیا، 3000، 3500 ہو گیا۔ تے تساں ٹنگاں تڑانیاں؟ ہاں جی، لتاں بھنن۔ لتاں، اچھا، لتاں بھنن لگیاں کوئی پیر دا انگوٹھا شنگوٹھا وی بھج سکدا اے۔ ٹھیک اے نا؟ کیونکہ وچ مڑ جدوں میں شروع ہو جاواں نا کٹن، اسے میں کدی نہیں ویکھیا بھئی۔ اچھا، او جے انگوٹھا شنگوٹھا بھج جائے تو تیرا انعام وچ ہو جاونا اے، ٹھیک اے؟ ٹھیک ہو۔ اچھا، گوڈے توں ہیٹھاں بھنن دا 5000 روپیہ، تے گوڈے دی چھونی لے جاوے تو میں لیساں جی 4500 روپیہ۔ 4500؟ ہاں۔ ریٹ ہی بڑا مہنگا نے۔ بھائی، او بھائی، ریٹ اوہو جیہا نا، گوڈا تے چڑھ جاندا ہوندا 4500 تے ہیٹھے، بھائی، بندہ تے میں روپیہ 5-6000 لا لینا۔ ٹھیک اے؟ اچھا، ہن توں دس انہاں چوں کیہڑا ریٹ توں دینا اے؟ میں، دکان تے بڑی مہنگی اے، بڑا سامان وچ پیا اے۔ بول، بول، اساں ہور ہی کم تے جانا اے۔ توں اوندیاں لتاں بھنن دا میں تینوں 4500 دیساں۔ 4500۔ تے 4500، 4500 تاں یار گوڈے لاہن دا اے۔ گوڈے لاہن دا؟ ہاں، چل انج کر۔ اچھا۔ تینوں چھوٹ 500، توں نہ دیویں، تے ایہہ اسی گوڈے دے نالوں اساں بنھنی اے۔ نالوں؟ ہاں۔ نہیں، نالوں، گوڈے نالوں۔ نہیں بھائی، توں وی کوئی چھوٹ کر، ٹھیک ہو گیا، جو ہو گیا، پیسے جمع کرا۔ گوڈے دے نالوں کوئی جائز نہیں لگ رہے۔ پیسے نپا، پیسے نپا، بندے اسی بڑا، مینوں جگ جاندا اے کرمو بدمعاش نمبر 1۔ تینوں میں دساں، دنیا جاندی۔ آ پیسے رکھو۔ آ کاکا پھڑ لے۔ ایہہ تہانوں اے ایڈوانس دتا۔ ہاں۔ بقایا کم ہون توں بعد تہانوں دئی جاساں۔ بس ٹھیک ہو گیا، ایہہ کم تیرا ہو گیا۔ تینوں پتہ اے کہ مینوں جگ جاندا اے۔ جدوں میں، اوہ جیہڑا حیدر بدمعاش اے نا، جدوں وی میں اوہدے متھے لگنا اے نا، اوہ تاں ایں کر کے نا میرے پیراں دے وچ ڈگ کے نا مینوں آکھدا اے، خدا دا ناں اے تے مینوں رکھ۔ اچھا۔ خدا دا ناں اے کہ پیر استاد دا واسطہ ای، مینوں بچا لے۔ مینوں بچا لے تے میں مر لاں۔ بس ایہہ میرے اگے کرنا اے۔ تے میں اک واری وگ گیا۔ خیال تھوڑا جیہا کریا اے بھئی جانوں نہیں مارنا اوہنوں۔ صرف لتاں ای بنھنیاں۔ بھائی، ایہہ تاں ہن اس تے مکنی اے، جے اگر سوجی اس تڑی وکھا دتی، تاں ہو سکدا اے کہ میں اونج ای فارغ کر دیاں۔ اچھا۔ ہاں، کیونکہ میں طبیعت جیہی ہور دا بندہ۔ اگلے دن میں وگ گیا، بدمعاش، ایہہ کلو بدمعاش جاننا؟ کلو بدمعاش۔ آ نیلی تے جیہڑا ہا، مشہور آ۔ اچھا، اچھا، اوہ کلو بدمعاش، اوہ تے بڑا وڈا بدمعاش۔ بدمعاش آ نا، اوہدی میں سپاری لے لئی۔ اچھا۔ میں جدوں گیا نا اوہدے، اوہ تاں پورے چک نوں ناچ کر دیندا پیا۔ تے یا میں اوتھے اپڑیا، تے یا اس مینوں ویکھیا۔ میں کہیا، خدا لائی مینوں معافی دے، خدا لائی مینوں معافی۔ اوئے، میں مڑ اوہنوں ماریا۔ تہاڈے کول معافی منگدا اوہ؟ میرے کول معافی منگدا، میں کوئی عام جیہا بندہ، بدمعاش، میں عام جیہا۔ میں آکھیا، ایتھوں جیہڑا اے نا سوہنیا، ایتھوں نکل جا، اس نیلی توں نکل جا۔ میں کہیا، ذرا مینوں معافی، استاد جی، مینوں معافی دے جا، میرے نکے نکے بال۔ میں کہیا، نکے نکیاں چوں وڈے وڈے ہو جاسن، لیکن توں ایتھوں نکل۔ اوہ نکل گیا۔ اوہ بدمعاش نہ رہے تاں حیدر بدمعاش کی شے اے؟ لیکن توں جا، ہن میں جا رہیا ایدھر راوی تے۔ اچھا۔ اودوں جدوں میں ہٹنا اے نا، تاں میں اوہدے پہنچ جانا حیدر کول۔ تے انشاءاللہ تیرا وال ای ونگا نہیں کردا، ٹھیک اے؟ صحیح۔ ہاں، تے توں جا میرا سوہنا، تیرا کم ہو جاسی، پریشان نہیں ہونا۔ ٹھیک۔ چنگا، ٹھیک اے۔ ہاں۔ میرے ہوندیاں بھلا ایتھے کون قبضہ کر سکدا اے؟ کون لڑائیاں لڑ سکدا اے؟ ہاں جی۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے حیدر بدمعاش، توں ایں؟ میں آں۔ ہاں، کی تکلیف اے؟ اوئے تکلیف تاں میں تینوں دیواں گا۔ اوئے، توں شک نہیں، مینوں نہیں جاندا۔ جاننا تینوں میں۔ ایہہ مینوں نہیں جاندا۔ اجے تے مینوں جاندا نہیں۔ تے جدوں اس مینوں جاننا اے نا، اودوں توں میرے اگے معافی منگسیں سوہنیا۔ تے میں تینوں اس اک گل دا میں تینوں دسن آیا کہ توں لوکاں توں سپاری لینا توں غریب بندے مارن واسطے۔ تے ایہہ گل چھڈ دے۔ ایہہ گل چھڈ دیسیں تاں چنگا رہ جاسیں، نہیں تاں میں تینوں اس واسطے چھڈ رہیا بزرگا کہ تیری داڑھی چٹی اے تے میں اس دا کوئی حیا کر رہیا۔ ایہہ نہ ہووے کہ میں ہر گل بھل جاواں۔ او پراں وگ جا، بال ڈرینا، تیرے رنگے میں لکھاں ٹپا چھڈے۔ ملومنڈا بلوپیاں اے۔ آئے میں ویکھن نوں بروپیا لگنا تے کم میرے قصائیاں والے نیں۔ میں کٹ کٹ کے رکھ چھڈاں۔ میں کوئی امرود نہیں کٹیندا۔ میں بندے کئی کئی کٹ دتے، لیکن بچ جا، بچ جا، کرمو بدمعاش میرا ناں ہے۔ او پراں وگ جا۔ او چھورا، کل والے رولے دا کی بنیا وو؟ او میں وگ گیا سو پچھے، وو کی بنیا رولے دا؟ لڑائی بہت وڈی بننی آہی ہے۔ ہاں۔ ہاں، جس ٹائم تسی گئے نے، ہاں۔ چار پنجاں تو چا سٹیا ہے، ہاں۔ ہیٹھاں۔ اس ٹائم دوئی ملکی بھج گئے، لڑائی مک گئی اتھے۔ مر گئے؟ ہاں، نہیں تو لڑائی بہت وڈی بننی آہی۔ بس، مینوں پتہ مر جاسن او۔ ہاں۔ ہاں۔ آ دس اوئے، سدھی سدھی گل دس۔ توں اس دی سپاری واپس کرنی ہے کہ نہیں کرنی؟ میں لکھ روپیہ کھٹ ہویا ہوندا، میں نہیں کرنی۔ میں اونوں مارنا ہی مارنا ہے، توں ہی آ گیا، تینوں مارنا۔ ہاں۔ تو سپاری کھادی ہوئی ہے۔ ہاں۔ میں پورا پان کھادا، پورا پان کھادا۔ تے توں مینوں جاندا ہے؟ نپ لا، نپ لا اینوں۔ اینوں نپ۔ آئے بیٹا، میں آئے بیٹا، میں آئے بیٹا، خدا دا ناں۔ پیر، پیر مرشد دا ناں۔ کئی کسے نوں جاننا مننا، توں دا واسطہ ای، اونوں معافی دے چا۔ جے توں لکھ روپیہ اس دا لیا ہویا ہے نا، تاں میں تینوں 1.5 لکھ دینا، اونوں معافی دے چا۔ نہیں بھائی۔ 2 لکھ لے لے۔ نہ۔ میں آئے ویدا، میں کوئی پیر ہے، اوندا ناں ہے، 2.5 لکھ لے لے۔ نہ بھائی نہ۔ اچھا، ہن توں جیہڑا نا، ہاں، آئے ویدا میں، خدا دے ناں، میں 3 لکھ لے لے تے اس غریب نوں نہ کر جاگو تے نکے نکے بال دے تے او مر جاندے۔ لے لا۔ چلو، لے لا۔ چلو دیو۔ آ دے، چیک کٹ کے 3 لکھ دے دے جا۔ تیری مہربانی۔ آ لو۔ ہاں، ٹھیک ہے۔ مہربانی جناب۔ اچھا جی، مہربانی، ٹھیک ہے۔ ہاں، وسدا رہ، وسدا رہ۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ اور بھا جا، دکھائے تے کسے کڑکڑی، اے کسے کڑکڑی تے پے گئے، بدمعاش بدموش کوئی نہیں، کوئی آفات آئی۔ اور کھلوویں نا چودھری۔ ہاں۔ توں بڑا وڈا بدمعاش ہونا ہے، تیریاں دھڑلے دیاں گلاں ہوندیاں تے اتھے جا کے توں اوہدے پیر نپن لگ گیا۔ میرا سوہنا، تینوں پتہ نہیں ہے، بدمعاشی دا ناں ہور اے۔ بدمعاش تاں ہوندا اے او جیہڑا توں دنیا ڈرے۔ ہاں جی۔ تے جے اے تاں کڑکڑی تے واس پے گیا سی، ایسا بدمعاش بدموش کوئی نہیں ہے، اے تاں کوئی عجیب جہی کوئی بلا ہے۔ تے نالے ہک تینوں میں مت دیواں، کاکا۔ دیو۔ ہک گل یاد رکھیں، بدمعاش اونوں سدیا جاندا ہے جیہدے توں دنیا ڈرے۔ تے جے کوئی ڈر جاوے تاں اونوں ہور ڈرایو، ہور ڈرایو۔ جیہڑا نہ ڈرے، اوہدے اگوں ہتھ جوڑ لیا کہ مینوں معافی دے دے۔ ہاں۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon. Get notified directly for latest uploads.